اور جیڑا مرتے اور نہ شکرے بن جان اللہ رزق کھو لیندے تے جیڑے شکر گزار بن جان اللہ رزق دے انبار لا دیندے بلکہ میں ایک حدیث دے اندر پڑھ رہا سا اے ساڑھے قرآن دے اندر ایک عام چیز دیکھی گئی ہے میرے آقا آئے گھر داخل ہوئے حجرہ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ السلام دی بیوی حضرت عائشہ دا حجرہ ہے تے میرے آقا داخل ہوئے تے میرے پیغمبر نے سین میں ایک روٹی دا ٹکڑا ویکھیا کی ویکھیا روٹی دا ٹکڑا ساڑھے کراویں بھی عام بچے ہوندے نے روٹیاں دے ٹکڑے کھل رہے ہوندے نے پئے ہوندے نے تے میرے پیغمبر نے روٹی دا ٹکڑا پھڑیا آقا نے صاف کیتا تے نال ہی میرے آقا پتہ کی آکھیا فرمایا ایشا اس رزق دی نہ قدری کیتی جائے تے اللہ پھر واپس لی لیندہ ہے اللہ اکبر آج تسی فلسطین دے حالات ویکھ لو ویڈیوز سوشل میڈیا تے عام آ رہی آنے ایک بی بی نکے نکے بچے اللہ پاک دی طرفوں ازمائش ہونا تے آئی ہے دعا کرو اللہ پاک ہونا تے جڑی ازمائش ہونا نو کامیاب فرما دے میں ایک گال کرنا چاہتا حضرت عیسیٰ علیہ السلام کہہ کہ اللہ اگر میں آکھیا تے تو جان دے میں نہیں نہ آکھیا آج دیکھو پاکستان دے اندر جگہ جگہ مشکل کشار جگہ جگہ بگڑیاں بنان والے ہر شہر دے اندر کوئی جناب کوئی گلاتا مگر وہاں سے جا رہے ہیں اسے کوئی وزت مگر وہاں سے جا رہے ہیں اپنی زمین دکان وہاں سے جا رہے ہیں اور کل قیامت والے دن اللہ رب دے ولیاں پوچھیا جائے گا یہ بھی آکھاں گے اللہ اسی نہیں سی آکھیا اللہ لوگاں اسی نہیں سی آکھیا سانو اپنا داتا بنا لو سانو اپنا مشکل کشا بنا لو سانو اپنا بگڑیاں بنان والا بنا لو سانو میکا مارن والا بنا لو اللہ سی نہیں سی آکھیا ساڑھے سامنے اپنی جبینہ جھکا لو اپنی پیشانیاں جھکا لو کیونکہ رب دا ولی ہوئے کہ جن نے اللہ دی پہچان نصیب رب دی عبادت نصیب رب دا ولی ہوئے کہ جن نے قرآن پڑھ کے لوگوں کو توحید نصیب رب دا ولی ہوئے کہ جن نے نبی پاک علیہ السلام دی سنت کو عام کیتا اس حاصل ہے ذرا توجہ کرنا عیسیٰ علیہ السلام کل قیامت والے دن کہہ گے آخر کے قال سبحانک ما یکوننی ان اقول ما لیس لی بحق اگر اللہ میں آکھے تے تو جان دے لفظ سبحان کا استعمال فرمایا اور آؤ توجہ کر کے جانا میرے تے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے کافران دا ایک ٹولہ آیا بڑے بڑے سردار تے بڑے بڑے چودھری آئے آکے میرے پیغمبر دے کول پہ جاندے میں میرے پیغمبر جلال محمد منتقل تے پتہ کی آمدے میں اے محمد صلی اللہ علیہ وسلم سارے چند مطالبات میں چند شرطہ میں اگر مان لو گے اسی کلمہ پڑھ لو گے وعدے ہوتے مان لے آوان گے اسی لاکھ منات ربت رفتن چھڑتا مانگے تے پتا کی ہم نے توجہ کرنا کہہ لگے وَقَالُوا لَن نُؤْمِنَ لَكَ حَتَّى تَفْجُرَ لَنَا مِنَ الْأَرْضِ يَنبُوعًا أَوْ تَكُونَ لَكَ جَنَّةٌ مِّن نَخِيلٍ وَإِنَبٍ فَتُفَجِّرَ الْأَنْهَارَ خِلَالَهَا تَفْجِيرًا أَوْ تُسْقِطَ السَّمَاءَ كَمَا زَعَمْتَ عَلَيْنَا كِسَفًا أَوْ تَأْتِيَ بِاللَّهِ وَالْمَلَائِكَةِ قَبِيلًا أَوْ يَكُونَ لَكَ بَيْتٌ مِّن زُخْرُفٍ أَوْ تَرْقَىٰ فِي السَّمَاءِ وَلَن نُّؤْمِنَ لِرُقِيِّكَ حَتَّىٰ تُنَزِّلَ عَلَيْنَا كِتَابًا نَقْرَؤُهُ قُلْ سُبْحَانَ رَبِّي هَلْ كُنتُ إِلَّا بَشَرًا رَّسُولًا کہہ
لگے اے محمد صلی اللہ علیہ وسلم اسی اتنی دیر تک تیرے تے ایمان نہیں لے آواں گے جنی دیر تک زمین تو ساڑھے واسے ایک چشمہ جاری کر دویں، یا اے نہیں کر سکتا تے کر لے، تیرے واسے انگوران تے کھجوران تے باغ ہونے چاہیے نے وچوں نہراں جاری ہوئے، اے بھی نہیں کر سکتا، آسمانوں ساڑھے اتے گرا دے ٹکڑے ٹکڑے کر کے اے بھی نہیں کر سکتا، اپنے رب نو تے فریدیاں نو ساڑھے سامنے لے کے آ جا اے بھی نہیں کر سکتا، تے تیرے واسے سونے دا کر ہونا چاہیے دے، سونے دی بلڈنگ ہونی چاہیے دیئے، سونے دا محل ہونا چاہیے دے، یا ساڑھی اکھان دے سامنے آسمان تے چڑھ جا اسی پھر بھی نہیں ایمان لے آوانگے، آسمان تو کوئی کتاب لے کے آئے جنہوں کس کتاب نو اسی اپنی اکھان نال ویکھیے اپنی زبان دے نال پڑھیے، اے سارے مطالبات میرے پیغمبر دے سامنے رکھے تے میرے پیغمبر نو اللہ پاک نے حکم فرمایا سونے اعلان کر کے کہہ دیو قل سبحان ربی، سونیا کہہ دیو کہ میرا رب پاک ہے، میں تے اللہ دا بندہ جے، اللہ دا نبیاں، اللہ دا رسولاں، اللہ دا پیغمبراں، اے تے ساریاں طاقتاں میرے اللہ کھولنے، اے تے ساریاں قدرتاں میرے اللہ کھولنے، او چاہے تے زمین تے نہراں جاری کر دوے، میرا رب چاہے تے زمین تو چشمے جاری کر دوے، میرا رب چاہے تے زمین تے جڑے پہاڑ نے سونے دے بنا دوے، اے ساریاں قدرتاں ساریاں طاقتاں تے کنٹرول میرے اللہ کولنے، قل سبحان ربی حل کنت الا بشر الرسولا، پتہ ہے لگا کہ میرے پیغمبر بھی لفظ سبحان دا استعمال فرما رہے نے، اللہ پاک دی پاکی بیان فرما رہے نے، ان سفر جیڑا میرے پیغمبر دا معراج والا رب العالمین نے اس سفر دی آغاز دے اندر بھی فرمایا سبحان الذی اسرا بعبدہ، سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ پاک و ذات جنہیں اپنے بندے محمد صلی اللہ علیہ وسلم نے بیت اللہ تو بیت المقدس پہنچایا اور نشانیاں بھی دکھائیاں، ذرا توجہ کرنا اے لفظ دے بارے میرے تے تواڈے پیر و مرشد علیہ السلام نے کی فرمایا ہے، اے لفظ اللہ پاک دی پاکی دا لفظ ہے، اللہ پاک دا نام ہے، اے دے نال اللہ پاک دی پاکی بیان کیتی جاندی ہے، سبحان اللہ سبحان اللہ۔ ذرا توجہ کر دے جانا ہے، میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے، مہاجر صحابہ میرے پیغمبر دے کو لائے، آکے کہہ لگے سونے محبوبہ اسی اپنی زمینہ بھی مکے دے اندر چھڑ کے آگے، اسی اپنے بڑے بڑے سونے مکان بھی مکے دے اندر چھڑ کے آگے، اللہ دے نبی جی ساڑھے جڑے کاروبار نے اسی وہ بھی مکے دے اندر چھڑ کے آگے، اللہ دے نبی جی معلومات دے کاروبار تے تجارت دا ذریعہ وہ سارا مکے دے اندر رہ گیا ہے، تے سونے گالے وے کہ اسی نمازاں پڑھنے آئے، تے جڑے انصار مدینے دے صحابہ نے وہ بھی نمازاں پڑھ دینے، نفل اسی بھی پڑھنے آئے وہ بھی پڑھ دینے، اسی بھی شراک پڑھنے آئے وہ بھی پڑھ دینے، سونے سنتا سی بھی پڑھنے آئے وہ بھی پڑھ دینے، اللہ دے نبی جی اسی بھی تہجدہ پڑھنے آئے وہ بھی پڑھ دینے، سونے محبوبہ قرآن اسی بھی پڑھنے آئے وہ بھی پڑھ دینے، لیکن ساڑھے کل مال کوئی نہیں، وہ مال دے ذریعے اللہ دے رستے دے اندر خرچ کر دینے، بیت اللہ دا جا کے حج بھی کر دینے، عمرے بھی کر دینے، ساڑھے کل دنیا دا مال کوئی نہیں، اللہ دے نبی جی اسی تے خسارے دے اندر کاٹے دے اندر آئے، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا
فرمایا میرے صحابہ آؤ ذرا توجہ کر دے جانا، فرمایا 5 نمازاں تو بعد، فرض نماز تو بعد فجر پڑھو، ظہر پڑھو، عصر پڑھو، مغرب تے عشاء پڑھو، نماز پڑھن تو بعد میرے آقا فرماندے نے 33 مرتبہ سبحان اللہ پڑھنا ہے، 33 مرتبہ الحمدللہ پڑھنا ہے، فرمایا 34 مرتبہ اللہ اکبر پڑھنا ہے، فرمایا 100 دی گنتی پوری کر لے آجے کہ دے سبحان اللہ، کہ دے الحمدللہ، کہ دے اللہ اکبر، فرمایا کلمات پڑھ لے آجے، جدو ایک کلمات پڑھ لو گے زمین تے تواڈے نالو ود کے فضیلت عظمت والا کوئی نہیں ہوئے گا، پاویں جنہ مرضی کوئی مال اللہ دے رسے دے اندر خرچ کرے۔ میرے پیغمبر علیہ السلام دے صحابہ ہر نماز تو بعد انہاں نے پڑھنا شروع کر دیتا، تسی بھی پڑھو سبحان اللہ الحمدللہ اللہ اکبر۔ اور ایتھے میں اپنے دوستانوں بزرگانوں گل کمانگا، خدا را جے اللہ پاک نے ٹائم دیتا، وقت دیتا ہے مسجد دے اندر آندہ، مسجد دے اندر آکے نماز پڑھن تو بعد جلدی جلدی کاروبار دی طرف نہ جایا کرو، جلدی جلدی اپنے گھر وال نہ جایا کرو، جلدی جلدی مسجد تو باہر نہ نکلیا کرو، کیونکہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اور جیڑا بندہ فرض نماز تو بعد باوضو ہو کے اپنی جگہ بیٹھا رہندا ہے، فرمایا اللہ پاک دا ذکر کردا رہندا ہے تے اللہ دے فریتے اس بندے واسطے بخشش دیاں تے رحمت دیاں دعاواں کردے رہندے نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور ایک کلمات بندہ پڑھ لوے نا، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بڑے ہی عظمت والا ہے، بڑے مقام والا ہے، بڑے ہی بھاگاں والا ہے جڑا لفظ سبحان اللہ پڑھدا ہے، الحمدللہ پڑھدا ہے، اللہ اکبر پڑھدا ہے، سبحان اللہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے پروانیاں نے پڑھنا شروع کر دیتا۔ جڑے انصار صحابہ نے انہاں نے ویکھیا اسی انصاری سارے چلے جانے آ، مہاجر بیٹھے رہندے نے، کی بہ کے کر دے نے، انہاں نے ٹو شروع کر دیتی، بہ کے کی کر دے نے، ایک ٹو ہوندی ہے دین دی، ایک جسوسی ہوندی ہے دین دی، لیکن ساڈی ٹو کی ہے دنیا داری ہے۔ اللہ ایک بندہ عام جے کپڑے پاندا ہے، ساڈی ٹوئے وے اے تے بندہ میلے کچیلے کپڑے پاندا سی، ان کپڑے بڑے سونے پالا پہ ہے، ویکھو تے صحیح کپڑے کتھوں لے آمدا ہے، مال کتھوں آ رہا ہے۔ اللہ ایک بندہ ہوئے کہ جدے کل موٹر سائیکل سی، اللہ پاک نے کار دے دیتی ہے، ساڈی ٹوئے ہوئے اس بندے کل کار کتھوں آ گئی ہے۔ ایک بندہ ہوئے جدہ عام جیا مکان سی، اللہ پاک نے پیسہ دیتا ہے، سونا مکان بنا لیا ہے، ساڈی جسوسی تے ٹوئے ہوئے اسی وینے آ کتھوں مکان بن گیا ہے۔ لیکن سونیا کدی دین دے متعلق بھی ویکھ لیا کر، دین دے متعلق بھی جسوسی کریا کر۔ اور میرے پیغمبر دے صحابہ انج کھلر کے بہ جاندے نے تے بہ کے ویندے نے، پتہ جے نا کئی بندے دل اندر پڑھ دے نے تے کئی بندے ذرا اچھی پڑھ لیندے نے۔ اللہ مہاجر صحابہ ان جلال چاہے اچھی بھی پڑھ دینے سبحان اللہ، تھوڑی جی آواز نکل آئی کہہ لگے سبحان اللہ، نالے انجے گیندے پہ نے، انہوں نے انہوں دیاں انگلاں وال بھی ویکھیا، تعداد بھی ویکھی، لفظ سبحان اللہ بھی ویکھیا سنیا، نالے الحمدللہ، نالے اللہ اکبر، انہوں نے بھی بے کے پڑھنا شروع کر دیتا۔ مہاجر صحابہ میرے پیغمبر دے کو لائے، کہہ لگے سونیا اے تے انہوں نے بھی پتہ چل گیا ہے، تے میرے پیغمبر مسکرا کے کہہ لگے، فرمایا میرے صحابہ ذالک فضل اللہ یغتیہ من یشاء، فرمایا اے اللہ دا فضل ہے، اللہ جنوں مرضی عطا فرما دے۔ معلوم ہویا کہ جڑا اللہ دے گھر آ کے بہ جاندا ہے اینوں عرشاں دے رب نے بلایا تا ہے۔ اے ساڑھے گھر جاگ 3 دن ہو گئے تبلیغی جماعت والے آئے نتھیا گلی کالا باغ تو
تے بزرگ ایک کموں پیش انہاں دی 90-100 سال دے لگ بھگ عمر ہے، ریٹائر آفیسر تے مینوں کہہ لگے قاری صاحب بڑا دکھ ہوندا ہے کہ پنجاب دا علاقہ ہر گلی چ مسجد، لیکن جیڑی مسجد بھی گئے ہیں مسجد ویران ہی نظر آئی ہے، بھی سارے مسلمان لیکن کلمہ پڑھنے والے مسجد کے اندر آنے واسطے تیار کوئی۔ ویسے ہی شک دے دعوے بڑے نے کہ جناب اسی نبی پاک دے نال شک کرنے والے، لیکن 5 ٹائم مسجد جو آواز آندی ہے لیکن آن واسطے تیار کوئی۔ لوگوں ذرا توجہ کرنا، اللہ اللہ جیڑا مسجد کے اندر آ جائے انہوں بلاندہ کون ہے؟ اللہ۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، کہہ دیو سبحان اللہ، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، تیرے نعتوں ہوا قربان اللہ سبحان اللہ سبحان اللہ، چند سورج تو ہی بنائے نے کڈے سونے نظام چلائے نے، چند سورج تو ہی بنائے نے کڈے سونے نظام چلائے نے، کہ میں مردے چپانے جان اللہ سبحان اللہ، پڑھ لو سبحان اللہ سبحان اللہ۔ آؤ ذرا توجہ کرتے جانا، لفظ سبحان اللہ سبحان اللہ لفظ سبحان، آؤ ذرا دی میں تشریح بیان کرتا جاواں۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ فرض نماز تو بعد 33 مرتبہ سبحان اللہ پڑھ دے، 33 مرتبہ الحمدللہ پڑھ دے، 34 مرتبہ اللہ اکبر پڑھ دے، یہاں تینوں لفظ 33 مرتبہ پڑھ دے، 99 پڑھ لینے، ان 100 دی گنتی پوری کرنی ہے۔ یہ بندہ ایک مرتبہ پڑھ دے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر، فرمایا 100 دی گنتی پوری کر لئیے۔ میرے آقا فرماتے نے غفرت خطایاہ وَإِن كَانَتْ مِثْلَ زَبَدِ الْبَحْرِ، فرمایا لوگوں جیڑا بندہ ایک کلمات پڑھ لوے اگر سمندر دے چک دے برابر بھی گناہ ہوں اللہ سارے گناہ معاف فرما دیندے نے۔ ذرا توجہ کرتے جانا، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ دینے تے رات صبح تے شام سبحان اللہ کی وبحمدہ، میرے نال ذرا پڑھتے جاؤ یاد ہو جان گے۔ آقا فرماتے نے سبحان اللہ کی وبحمدہ، فرمایا جیڑا بندہ ایک کلمات پڑھ لیندہ ہے، فرمایا سورج طلوع ہو جامدہ ہے دینے پڑھ دے، فجر دی نماز تو بعد 100 مرتبہ پڑھ دے، سورج طلوع ہو جامدہ ہے، بڑے بڑے اعمال کرنے والے بڑے بڑے اعمال کرنے والے، فرمایا سارے نالوں بہتر عمل اس بندے دائے۔ انہیں لفظ بڑا پیارا پڑے ہے سبحان اللہ وبحمدہ سبحان اللہ وبحمدہ، فرمایا جیڑا بندہ اس لفظ نو پڑھ دے کل قیامت والے دن اللہ پاک انہوں جہنم تو بری کر دیں گے، جہنم تو بچا لیں گے، اللہ اپنی جنت وال ٹور دیں گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور میں قربان جاواں میرے پیغمبر نے فرمایا سبحان اللہ وبحمدہ، جیڑا بندہ لفظ پڑھ دے 100 مرتبہ پڑھ دے اللہ پاک اس بندے دے نامہ اعمال دے اندر 1000 نیکیاں لکھوا دیں دے۔ اتھے ہی بس نہیں بلکہ فرمایا جیڑا بندہ 100 مرتبہ پڑھ دے نامہ اعمال دے اندر 100,000 نیکیاں تے 1000 اللہ برائیاں مٹا دیں دیں۔ اللہ اکبر۔
تے میرے پیغمبر علیہ السلام نے ایک اور عمل دسیا، فرمایا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو جیڑا بندہ اس لفظ نو پڑھدا ہے اللہ دنیا چ کدی بھی اس بندے دی کانڈ نہیں لگن دے، کدی وہ بندہ پریشان نہیں رہے گا۔ آج اسی نسنے ہاں، کوئی کسے پیر کول جا رہا ہے، کوئی کسے فقیر کول جا رہا ہے، کوئی کسے کول جا رہا ہے، وقتی طور تے اسی آنے ہاں، اسی پریشان پریشانی دور ہونی چاہیے۔ سونے جے بندہ بیمار ہو جائے تے دوائی لگاتار کھانی پیندی ہے، اے نہیں کہ بندے نو بخار ہویا ہے ڈاکٹر کہہ رہے ہے آندہ 3 دن مسلسل دوائی کھا، تیریاں ہڈیاں دے اندر بخار ہے، تینو نزلہ زکام ہے بلغم نے، اس واسطے 3 دن مسلسل دوائی کھا۔ لیکن اسی آنے سانو پریشانی آ گئی ہے تے مولوی صاحب ایک لفظ دا دیو، اسی وہ لفظ را کو تھوڑا جیا پڑھئے ساڑیاں بیماریاں ختم ہو جان، اسی وہ لفظ پڑھئے ساڑیاں ٹینشنہ تے پریشانیاں دور ہو جان۔ اور سونے جے رب دے قریب ہونا چاہنے تے پھر تینو ہر نماز تو بعد صبح شام اللہ دا ذکر کرنا پوے گا۔ اسے واسطے رب العالمین نے فرمایا یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ وأصیلا۔ فرمایا ایمان والیو اللہ نو یاد کرو تے بہت زیادہ یاد کرو، گنتی دے نال نہیں بلکہ ان گنت اللہ پاک دا ذکر کرو تے صبح شام اللہ پاک دا ذکر کرو۔ آؤ ذرا توجہ کر دے جانا، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا دی بیٹی فاطمہ، لخت جگر فاطمہ، بطول فاطمہ، نور نظر فاطمہ، حسنین کریم دی ماں فاطمہ، علی المرتضیٰ دی بیوی فاطمہ، شرم و حیا دا پیکر فاطمہ، جنتیاں عورتاں دی سردار فاطمہ رضی اللہ تعالی عنہا۔ ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آ گئیاں، حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ بھی نال نے، بیٹی فاطمہ میرے پیغمبر دے کول آ کے بہ جاندی ہے۔ اور تیاں والے ہو ذرا توجہ کر دے جانا، اللہ ذوالجلال دی قسم نے بیٹیاں اپنے کر ہون تے پریشان ہوئے تے ماپیاں کولو برداشت نہیں جے ہوندا، اور بیٹیاں اگلے کر والیاں بن جائیں پریشان ہون تے ماپیاں کولو برداشت نہیں جے ہوندا۔ اے میرے پیغمبر دی بیٹی ساری کائنات دے سردار نبی دی بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر علیہ السلام دے کو ایک دکھڑا لے کے آئی ہے، ایک پریشانی لے کے آئی ہے تے پتہ کیا کہ کیا لگی آندھی ابا جی یہ نہیں آکے آکے ابا جی میرا نکاح کتھے کر دیتا جے، مینو کدے لڑلا دیتا جے، مینو کدے کر ٹور دیتا جے، میری شادی کیس علی دنال کر دیتی جے، نہ صبح کھان نو لبد ہے نہ رات نو لبد ہے، 2 ٹائم دی روٹی بھی پوری نہیں جے ہوندی۔ نہیں میری اماؤں بہنوں بی بیوں ذرا توجہ کرے آجے اللہ ذوالجلال دی قسم نے جے خامدہ دیا نشکریاں بن جاؤ گیا تے جیڑا رزق آیا وے اللہ او بھی واپس لے لوے گا، اللہ او بھی واپس کھو لوے گا۔ جے خامدہ دیا فرما بردار بن جاؤ گیا اللہ دا بھی شکریہ ادا کرو گیا، اپنے خامدہ دا بھی شکریہ ادا کرو گیا، اللہ تو انہوں ایسی جگہ تو رزق دوے گا کہ جتوں انسان نو وہم و گمان بھی نہیں جے ہوندا۔ اور جیڑا مرتے اور نہ شکرے بن جان اللہ رزق کھول اندے تے جیڑے شکر گزار بن جان اللہ رزق دے انبار لا دیں۔ بلکہ میں ایک حدیث دے اندر پڑھ رہا سا، ایسا ڈیک کران دے اندر ایک عام چیز دیکھی گئی ہے، میرے آقا آئے کار داخل ہوئے حجرہ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ السلام دی بیوی حضرت عائشہ دا حجرہ ہے تے میرے آقا داخل ہوئے تے میرے پیغمبر نے سین وچ ایک روٹی دا ٹکڑا ویکھیا، کی ویکھیا؟
روٹی دا ٹکڑا ساڈے گھراں وچ بھی عام بچے ہوندے نے روٹیاں دے ٹکڑے کھلرے ہوندے نے پئے ہوندے نے تے میرے پیغمبر نے روٹی دا ٹکڑا پھڑیا آقا نے صاف کیتا تے نال ہی میرے آقا پتہ کی آکھیا فرمایا ایسا اس رزق دی نہ قدری کیتی جائے تے اللہ پھر واپس لی لیندا ہے اللہ اکبر آج تسی فلسطین دے حالات ویکھ لو ویڈیوز سوشل میڈیا تے عام آ رہی نے ایک بی بی نکے نکے بچے اللہ پاک دی طرفوں آزمائش ہونا تے آئی ہے دعا کرو اللہ پاک ہونا تے جڑی آزمائش ہونا نو کامیاب فرما دے مسلمان تے ستے نے لیٹے نے اے شادی بیاہ دے موقع آتے گلی گلی ٹول واج رہے ہیں گلی گلی سرنگیاں تے توتیاں تے واجے بڑا کچھ ہو رہے ہیں واجے بجان والے کون ہیں مسلمان ٹول بجان والے کون ہیں مسلمان پنگڑے پان والے کون ہیں مسلمان تے نبی پاک دی اسے سنت نو نالیاں چروڑن والے کون ہیں مسلمان اللہ تے ادھر دے حالات کی نے کہ ایک عورت جدے نکے نکے بچے اے ویڈیو ایک عام آئی ہے سوشل میڈیا دی اے گھراں وچ ایک شیشہ جنوں ڈریسنگ ٹیبل کیا جاندا ہے انہیں شاپر پایا تے ہوا چلی ہے بارش آئی تے اڑ گیا اس بی بی نے ڈریسنگ ٹیبل نو پکڑیا ہویا ہے تے بچے چیخاں مار کے رو رہے نے چیخاں مار دے پے نے آسمان دی چھت تلے کھڑے نے اتے سایہ کوئی نہیں نہ چھاتے نہ کوئی مکان تے نہ کوئی کمرہ رڑے تے کھڑے نے تے بارش پہ رہی ہے اللہ واللہ ایک نکی جی بچی انہوں نے دکھائی جن نے اپنی پہنوں چکیا ہویا ہے تے پتہ ہی کوئی نہیں ماں کتھے وے پتہ ہی کوئی نہیں باپ کتھے وے پتہ ہی کوئی نہیں پہنا پرا کتھے نے تے اپنی پہنوں چکیا تے بچی جنہیں اٹھایا جنہوں چکیا ہو دی عمر 5-6 سال ہے جنہیں چکے ہو دی عمر 10-11 سال ہے تے لے کے جا رہی ہے پوچھن والے نے پوچھیا کدھر جانا ہے آندھی پتہ ہی کوئی نہیں جتھے اللہ لے جائے گا اتھے چلی جاواں گی اللہ اللہ لوگوں ذرا توجہ کرے آجے جیڑا اللہ پاک نے رزق دیتا ہے انہوں شیطان والے پاسے نہ لگاؤ جیڑا اللہ پاک نے مال دیتا ہے انہوں کنجرہ ہوتے نہ سٹیا کرو اور جیڑا اللہ پاک نے مال دیتا ہے ٹول والے انہوں نہ دیا کرو جیڑا اللہ پاک نے رزق دیتا ہے سرنگیاں تے باجے والے انہوں نہ دیا کرو اور جیڑا اللہ پاک نے مال دیتا ہے ان المبذرین کانوا اخوان الشیاطین فرمایا جڑے فضول خرچیاں کرن والے نے اور رحمان دے دوست نہیں دے آمینہ دے لال دے دوست نہیں دے بلکہ وہ تے شیطان دے دوست بن جاندے نے جڑے فضول خرچیاں کرن والے نے آؤ ذرا توجہ کر دے جانا میرے پیغمبر فرماندے نے فرمایا ایشا جیڑا رزق سرا زمین تے پیا ہوئے جدی نہ قدری تے نہ شکری کیتی جائے اللہ واپس لے لوے تے پھر اللہ واپس نہیں جے دیندہ اللہ اللہ اس واسطے رزق دی نہ شکری نہ کریا کرو رزق دی نہ قدری نہ کریا کرو پیسیاں دی نہ قدری نہ کریا کرو ان ایدہ معنی اے نہیں بلکہ ایدہ معنی اے وے کہ شیطان والے پاسے پیسہ نہیں لگانا بلکہ رحمان والے پاسے پیسہ لگانا ہے میں قربان جاواں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی اور جدوں میرے پیغمبر دے قدمہ تے لے آکے مال رکھیا میرے پیغمبر نے فرمایا ابو بکر کی لے کے آئے تے کی چھڑ کے آئے حضرت ابو بکر کہہ لگے سونیا محبوبہ جو کچھ بھی ہے زی سارا کچھ لے کے آ گیا پیچھے اللہ تے دے رسول دی محبت چھڑ کے آگے اے ویسے آبادی زندگی اللہ اکبر حضرت فاطمہ میرے پیغمبر تے کول آگے بہ گئی نبی پاک دا جگر گوشا آپ نے فرمایا فاطمہ میرے دل دا ٹکڑا جن نے فاطمہ نو عزیت پہنچائی انہیں میں محمد نو عزیت پہنچائی صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے فاطمہ پتر کی گل ہے ابا جی اے میرے ہاتھ ویکھو چکی چلا کے چکی چلانیاں دانے وچ پانیاں ابا جی چکی چلانیاں تے میرے ہاتھاں وچ چھالے پہ جاندے نے
मेरे हत्थां विच वरम पैदा हो जाते ने, हाथ सुज जाते ने। अब्बा जी पानी लैके आउनी आ ते थक जानी आ, घर दे काम करनी आ। पता जे ना जिन्हां बीबियां दे निके निके बच्चे होण, बच्चे भी संभालन ते घर दे काम भी करन, उन्हां दी जिम्मेदारी डबल होया करदी है। अब्बा जी बच्चे निके निके ने, किदे हसन ने, किदे हुसैन ने, किदे मोहसन ने, किदे ज़ैनब दे, किदे उम्मे कलसूम है। अब्बा जी मैं ना बच्चियां नूं भी संभालनी आ, घर दे काम भी करनी आ। हत्थां 'च छाले पै जांदे ने, बाज़ औकात अली कर नहीं होंदे ते मैनू खूह विचों पानी लैण वास्ते जाना पैंदा है। अब्बा जी मैं इस वास्ते आई हाँ, मैं कदी भी मुतालबे नहीं कीते और धियां ते अपने मापियां नूं कह ही देंदियां ने अब्बा जी फलां चीज़ भी चाहिदी है। मापे जिंदा होण ते धियां फरमैशां भी कर देंदियां ने। इत्थे मैं अपने नौजवान वीरां नूं भी कहांगा, सोनिया जिहदी धी तेरे घर आ गई है ओहदे मापियां वल ध्यान ना करिया कर, उन्हां दे मकान ते उन्हां दियां जायदादां वल ध्यान ना करिया कर। अज साडे मुआशरे दे अंदर नाले लोग धी भी देंदे ने, नाले आंदे ने मोटरसाइकिल भी मिलेगे कि नहीं, नाले धी भी देंदे ने, नाले आंदे ने साडे इस पुत्र दे नाम कार भी लाओगे कि नहीं, नाले लोग धी भी दे, नाले आंदे ने सस नूं कांटे भी पहनगे कि नहीं, अपनियां ननानां नूं अंगूठियां भी पवाएगी कि नहीं। ना करिया करो, ना करिया करो। इन्हां धीआं जिहड़ियां लोकां दियां बेटियां ने इन्हां दी कदर करिया करो। और जिन्हां ने अपनियां बेटियां 20-22-25 साल पाल के तुहाडे हवाले कर दित्तियां, उन्हां दियां ना कदरियां ना करिया करो। हजरत फातिमा कह लगी अब्बा जी मैं सारा दिन काम करनी आ, मेरे हत्थां विच छाले पै जांदे ने। आका फरमांदे ने फातिमा पुत्र की गल है? हजरत फातिमा फरमांदियां ने अब्बा जी गल वे कि मैनू पता चलिया है कि तुहाडे कोल गुलाम आए ने, लोंडियां आईयां ने, मैनू कोई गुलाम दे दवो, कोई लोंडी दे दवो। जड़ी लोंडी है घर दे काम कर लवे करेगी, गुलाम में बारों पानी भर के लेके आ जाए करेगा। ते मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ए दुनिया दे बड़े बड़े जेड़े लीडर ने, सरमायादार ने, जेड़े साहिब इख्तिदार ने और जेड़े यूसियां दे कौंसलर, यूसियां दे जेड़े चेयरमैन ने या MP ते MNA ने, और उन्हां वास्ते सबक है। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया फातिमा तेरे नालों भी वध के मदीने दे अंदर बड़े बड़े माड़े सन, तेरे नालों वध के मदीने दे अंदर बड़े बड़े गरीब सन। मैं उन्हां नूं लोंडियां दे दित्तियां ने, मैं उन्हां नूं गुलाम दे दिते ने। तेरे नालों वध के बड़े बड़े जरूरतमंद सन, मैं उन्हां नूं पैसे दे दिते ने, मैं उन्हां नूं दिरमो दिनार दे दिते ने। ते मेरे पैगंबर दी बेटी फातिमा अखां चों आंसू ने, मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी अखां च भी आंसू ने। फातिमा उठिए 2-4 कदम पुठे ने ते मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने पिछों आवाज़ां दे दित्तियां। आका फरमांदे ने फातिमा जरा इत्थे बह। हजरत फातिमा बह जांदियां ने। आका फरमांदे ने फातिमा बाप दे दरवाजे ते आई है, बाप दे घर आई है, खाली चली जावे ते किस तरह हो सकता है। फातिमा मैं तेनू दुनिया तो हट के, दुनिया दे सरमाए तो हट के मैं तेनू एक ऐसा अमल ना दसा, अगर कर लवेंगी अल्लाह पाक तेरे दिन दियां सारियां थकावटां दूर फरमा देवेगा। ऐ उन्हां लोगां वास्ते भी अमल है कि जेड़े मेहनत ते मजदूरी करने वाले ने, जेड़े सारा दिन काम करने वाले। मेरियां मावां भैनां काम करने वालियां, घर दे अंदर भोकना मारन वालियां, बर्तन साफ करने वालियां, रोटी ते हांडी पकान वालियां, कपड़े धोन वालियां, सारा दिन काम करके ते थक जांदियां ने। और मेरे पैगंबर फरमांदे ने फातिमा जदों ईशा दी नमाज पढ़ लवे, ईशा दी नमाज तो बाद जदों लेटन लगे हुक्म भी ए वे कि ईशा दी नमाज पढ़ के सौ जाना है। की करना है? साडा ते माशाअल्लाह ईशा तो बाद ही दिन चढ़दा है जी। रात 1-2-3 बजे तक गलियां में निके निके बच्चे भजदे पे ने, नौजवान मोटरसाइकिलों से बह के खान पीन है जी। उंज पुछ लो तो गुस्सा ना करे जे हर कोई आंदा मारे गए लुटे गए, कारोबार कोई नहीं, तुहानू नहीं पता है ही कुछ नहीं पल्ले।
تے جے جناب اتھے معراج والے کولے چل جاؤ، سیالکوٹی دروازے چلے جاؤ، اے کرون سین میں دے کول جڑیاں دکاناں نے، یا آگے چلے جاؤ، ہر دکان بھری پئی ہے، کھان پین والے اتھے کھلوتے نے، اونج پوچھ لو نشکری پلے کچھ۔ اللہ اکبر۔ میرے پیغمبر نے فرمایا عشاء دی نماز پڑھ کے دے کی کرنا ہے؟ سو جاؤ۔ اور یہ فائدہ پتہ کی جڑا عشاء دی نماز پڑھ کے سو جائے گا صبح فجر واسطے جلدی اٹھ بوے۔ ساڈا ماحول بن گیا رات 1-2 بجے تک سونا نہیں تے صبح فجر وقت اٹھنا نہیں۔ تے آپ نے فرمایا جدوں سورج طلوع ہوندا ہے نا تے جڑا بندہ ستا ہوندا ہے شیطان انہوں شاباش دے کے دے کناں وچ پیشاب کر کے جا گیا۔ ہن جے دے کان وچ پیشاب ہو جائے تے پیشاب بھی ابلیس شیطانہ دا شیطان جڑا انہاں دا سردار او پیشاب کر کے جائے، دسو دا سارا دن پھر کس طرح برکت والا گزر سکتا؟ او دا سارا دن نحوست والا گزرے گا۔ اس واسطے آؤ میرے پیغمبر نے نسخہ دسے اپنی بیٹی فاطمہ، کہہ دیو رضی اللہ تعالی، رضی اللہ تعالی۔ آقا فرماندے نے فاطمہ جدو عشاء دی نماز پڑھ لے 33 مرتبہ پڑھنا ہے سبحان اللہ۔ کی پڑھنا ہے؟ 33 مرتبہ پڑھنا ہے الحمدللہ۔ تسی نال پڑھو کی پڑھنا ہے؟ الحمدللہ۔ 34 مرتبہ پڑھنا ہے اللہ اکبر۔ ذرا اونچی آواز نہ پڑھو ہاں، اللہ اکبر۔ آقا فرماندے نے جدو فاطمہ پڑھ لویں گی پھر سو جائیں گی، اے پڑھن دی برکت دی وجہ دے نال اللہ تیرے دن دیاں ساریاں تھکاوٹاں دور کر دے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے جے نسخے میرے پیغمبر دے، میرے پیغمبر دے دسے ہوئے نسخے، میرے پیغمبر دے دسے ہوئے قانون۔ اللہ اکبر۔ اللہ کی اللہ بول بندیا، کہہ دو سبحان اللہ۔ اللہ کی اللہ بول بندیا، ذکر دے موتی رول بندیا، ذکر اللہ دا بڑا نرالا، دکھی دلانو تارن والا، ٹوٹیا ہویانو جوڑن والا، اللہ ہی اللہ بول بندیا، بڑے بڑے ایتھے زور لگا گے، آخر اندر قبر سما گے، کر کے تو بستر گول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، وچ قبر دے بڑا اندھیرا، کوئی نہیں اتھے ساتھی تیرا، وچ قبر دے بڑا اندھیرا، کوئی نہیں اتھے ساتھی تیرا، ساتھی قبر دا ٹٹول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول بندیا۔ اے لفظ سبحان دی آج تشریح کی تھی، انشاءاللہ اگلا جمعہ نبی پاک علیہ السلام دی معراج والا جڑا سفر ہے انشاءاللہ وہ بیان کرانگے۔ اللہ کی دعا ہے جو بیان کیتا ہے اپنے سنے ہے، اللہ سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے۔